بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دوستو، میں تہاڈا بھرا حسن رحمت والا تے اج میں موٹر سائیکل دی سیفٹی واسطے ہیلمٹ بائی کیتا وا، تہانوں دکھانا، ٹھیک آ، کیونکہ موٹر سائیکل تے نا ہیلمٹ لینا بہت ضروری آ۔ حکومت پاکستان نے اپنے واسطے اک قانون بنایا وا کہ ہر انسان نوں چاہیدا وا، ہر موٹر سائیکل سوار نوں چاہیدا کہ موٹر سائیکل تے ہیلمٹ لے کے چڑھے۔ جیہڑا بندہ 20,000 دا موٹر سائیکل اپنے کول رکھ سکدا لے کے، اوہ اک 2000، 3000 دا ہیلمٹ وی لے سکدا، ٹھیک ہے نا؟ ایڈے وی بندے غریب کوئی نہیں ہیگے۔ تے ہیلمٹ ہونا ضروری ہے، کیونکہ حادثات بہت زیادہ ودھ گئے ہن، ٹھیک ہے نا؟ کیونکہ جدوں پکی تے ٹردے آں موٹر سائیکل تے، اودوں مطلب بہت رش ہوندا وا، ڈمپر، ڈالے، ٹھیک ہے نا، کاراں، بساں ایں وچ وج رہی ہوندیاں آ کے۔ تے ہیلمٹ اک سیفٹی ہیگی آ، ایہہ کرنا بہت ضروری آ۔ کئی جاناں اس ہیلمٹ کر کے گئیاں وا، ہیلمٹ نہ ہون کر کے کئی موتاں ہو گئیاں وا۔ کیوں ہوئیاں بھلا؟ ایہہ غفلت ہیگی آ۔ ایہہ نا بندے شرمندے آ ہیلمٹ لین توں، بندے شرماندے آ وی اسیں ہن ہیلمٹ کر کے جاواں گے تے لوک کی کہن گے۔ لوکاں نوں دفع مارو۔ باہرلے ملکاں چ، UK، Canada, Dubai, جیہڑے جیہڑے چنگے چنگے ملک ہیگے، وڈے وڈے ہیگے آ، اوہناں ساریاں چ ہیلمٹ الاؤ آ۔ تسیں ہیلمٹ توں بغیر موٹر سائیکل 2 فٹ وی نہیں تسیں چلا سکدے ہیگے۔ منع کیتا گیا اوہناں نے، لازمی لینا ہیلمٹ۔ تے آپاں کردے وی نہیں ہیگے۔ کیوں؟ شرماندے آں جی، شرم آندی ہیلمٹ توں، جے ہیلمٹ نہ ہووے، ٹھیک آ۔ ہیلمٹ لے کے شرمانا نہیں ہیگا، ایہہ اپنی جان دی ہیگی اے حفاظت، ٹھیک ہے نا؟ ایہہ سر ہے، سلامت ہیگا وا تے سب کچھ سلامت آ، ٹھیک ہے نا دوستو؟ تے ہیلمٹ لازمی لوو، ہیلمٹ دی پابندی کرو، اپنے آپ نوں بچاؤ، ٹھیک آ؟ تے تاکہ کوئی باہروں دیکھے، اوہ وی کہوے وی پاکستان وچ اچھے شہری رہندے آ، ٹھیک ہے نا؟ نہیں کوئی باہروں کہے گا وی ایہہ سارے ایتھے بیوقوف رہندے، وی ایہہ ایویں ہیلمٹ توں بغیر موٹر سائیکل چلا رہے آ، ٹھیک آ؟ تے چلو ہن تہانوں میں دکھانا ہیلمٹ۔ آہ ڈبہ سیگا جی، ایہہ وچوں آہ ہیگا جی ہیلمٹ، ٹھیک ہے نی؟ ایہہ دیکھو جی، ایداں کر کے سوہنا پیک ہویا وا۔ زوم کرو جی اس تے تھوڑا جیہا، ایداں کر کے جی ایہہ سوہنا ماشاءاللہ پیک آ، ٹھیک آ۔ آہ دیکھو، تے ایہنوں کھولدے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دوستو دیکھو جی، کنا سوہنا ہیلمٹ ہے، کنی سوہنی لک آندی ہیلمٹ دی۔ دیکھو، تسیں جی دیکھ سکدے آ، ماشاءاللہ ہے۔ ایہہ کھلے منہ والا میں تاں منگایا وا تاکہ بندہ آسے پاسے وی دیکھ سکدا وا۔ دوجے گرمی ہیگی، دوجا لیا نہیں ہوندا، ٹھیک ہے نا؟ دیکھو، ایداں کر کے سر تے کرنا آپاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایں کر کے جناب صاحب ایہہ سٹچ ہو جانا وا۔ ایں کر کے لگ گیا، ٹھیک آ۔ تے آہ دیکھو، ایں کر کے ایہدے اتے آ جانی آ، ٹھیک آ۔ تسیں پچھوں دیکھ سکدے آ، آہ دیکھو تسیں میرے ولے، ٹھیک ہے نا؟ یعنی کہ نا ایہہ بڑا ہلکا وا، ایہہ بھارا نہیں ہیگا۔ آہ دیکھو، تسیں آپاں چیپی لاواں گے۔ ہاں جی، آہ دیکھو تسیں چیپی لاتی آ تے تسیں ہن دیکھ سکدے آ، ٹھیک ہے نا، وی ایہہ کنی ودھیا لگن ڈئی ہے، ٹھیک ہے۔ دیکھو، آہ شیشہ آ گیا، موٹر سائیکل تے جا رہے آ تسیں، ایہہ دیکھو گے، ایں دیکھو گے، تہانوں مسئلہ نہیں بننا ہیگا۔ اگے مسئلہ بندا وا دیکھن دا، اوہ دوجا اگوں لگا ہوندا جیہڑا، تے ایہہ دیکھو، ایہہ اپر ہو جاندا وا، ٹھیک آ۔ تے دھپ واسطے اگوں آ بنی ہوئی کناری، تاکہ دھپ وی محسوس نہ ہووے۔ دیکھو تسیں، تے ایہہ موٹر سائیکل تے بیٹھ کے ایہہ بہت زیادہ یعنی کہ محفوظ آ تے ہلکا ہیلمٹ آ، بھارا نہیں ہیگا، سر نوں پیڑ نہیں چڑھدی ہیگی ایہہ پا کے، ٹھیک ہے نا؟ تسیں دیکھو ایہنوں، ایں دیکھو تسیں، ایں دیکھو، دیکھو ماشاءاللہ ہے، الحمدللہ رب العالمین۔ تے دوستو، مہربانی کر کے تہانوں ہتھ بنھ کے میری ہیگی اے گزارش کہ اپنے موٹر سائیکل تے جان لگیاں ہیلمٹ لازمی لوو۔ جیہڑا بندہ پچھے بہندا وا، اوہ وی ہیلمٹ لوے، جیہڑا اگے بہندا، اوہ وی ہیلمٹ لوے۔ ہیلمٹ لینا بہت ضروری ہے یار۔ بہت بہت موتاں ہو چکیاں جی، بہت حادثات ہو چکے آ ہیلمٹ نہ ہون کر کے، ٹھیک ہے نا؟ مہربانی کر کے ہیلمٹ لے لو، ٹھیک آ۔ باقی تسیں دیکھ سکدے لک کنی سوہنی ہیگی اے، دیکھو، ایں کر کے ہو جاندا وا، ایں کر کے اپر چل جاندا وا، دیکھو، ٹھیک ہے نا؟ تے مہربانی کرو، دیکھو تسیں۔ ٹھیک اے نا؟ تے ہن آپاں جانا وا اسد کول، اوہنوں جا کے دکھانا ہیلمٹ، اوہ کی کہندا ہیلمٹ بارے۔ تے تہانوں موٹر سائیکل بہہ کے تہانوں چلا کے وی دکھاواں گے۔ چنگا جی، چلو آپاں چلدے ہاں۔ السلام علیکم دوستو، یار میں نا ہیلمٹ کر کے سفر کردا پیا واں تے یقین کرو کوئی سکون ہیگا وا، کوئی محسوس نہیں ہو رہیا، کوئی مسئلہ نہیں بندا پیا۔ بہترین سوادی کم آ، ٹھیک اے نا؟ دیکھو تسی، میرا موٹر سائیکل کھڑا وا، ٹھیک اے، تاں میں سر تے ہیلمٹ لیا ہویا، آہ دیکھو، ایں کر کے بند ہو جاندا، ٹھیک اے نا؟ تے اللہ خیر کرے، بڑا سوہنا کم آ، سوادی آ ماشاءاللہ، ٹھیک اے، تسی وی لے لو سارے رل کے۔ کی کردا میں پانی دیکھدا ساں۔ کسے استاد جی؟ ہاں، ویڈیو۔ میں کی انجم سا بھائی؟ میں تے استاد جی لبھی جانا کم جی، اللہ نوں یاد کر کے۔ ہاں جی، بھٹھے تے گئے سی استاد جی، بلایا سی چاچے بلے نے۔ گئے سی جی فیر۔ جتھے اگ لائی، اوتھے ہی کھلوتا سی جی۔ اگ لوا کے آ ساتھی میرا اگ لائی آ۔ ماشاءاللہ۔ آہندے بھٹھا چھوٹا پایا کہ وڈا؟ وڈا بھٹھا، چھوٹا بھٹھا کیہڑا ہوندا سی؟ اللہ کامیاب کرے جی سب نوں۔ سنا سر تے لا کے دیکھ، چیک تے کر۔ ماشاءاللہ جی، لنگر سیگا جی، چاول سیگے جی، لونے مٹھے، گوشت سیگا جی۔ قاری رفیق صاحب گئے سیگے، قاری عثمان صاحب گئے سیگے، سارے مولوی اکٹھے سیگے جی، تسی کونی سیگے اوتھے۔ دو مولوی نے سارے کتھے چلے گئے؟ سارے دو مولوی تو سارے مولوی گئے سی۔ بھائی جی، لمبردار نوں دیکھیا، مینوں دیکھیا۔ رفیق چلا گیا تے سمجھ پورا پنڈ ہی چلا گیا جی۔ قاری نعیم نوں دیکھیا؟ ہاں۔ قاری نعیم۔ نہیں، قاری نعیم دیکھے، نال دیکھے۔ امین، قاری افضل، نہیں۔ رب نواز، یا تہاڈا بدنام اسی۔ ہاں، دیکھو جی، تہاڈا ہیڈ ہے جی اوہ۔ اصل جنھے آ دعا منگائی آ۔ استاد جی، میری سن لو گل۔ میں گھم کے آنا۔